سورت ہود ہے اہل بیت اندر سب نالوں پہلا بیویاں شامل نے دلیل پوچھو گے لو سورت ہود نکل آئی سبحان اللہ 12واں پارا قرآن نے نقشہ بڑے احسن انداز نال کھچی ہے اے نبی نے خلیل اللہ کیڑے نبی نے خلیل اللہ نبی ابراہیم علیہ السلام رب نے نا مثال بیان فرمائیے اور جڑے کہندے نے اہل بیت اندر آپ دیاں بیویاں شامل نہیں مومناں دیاں ماواں شامل نہیں انہاں گندے دماغاں والیاں نو گندی سوچ والیاں نو میں پیغام دینا چاہنا رب دا قرآن کہہ رہی ہے اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں اور مومناں دیاں ماواں شامل نے اس طرح جناب خلیل اللہ دے قول بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینان دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک جس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان شان اہل بیت اور ہماری عقیدت شان اہل بیت اور ہماری عقیدت چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا پروانیوں اہل بیت دی اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں شامل نے بولو آپ دیاں بیویاں مومنہ دیاں ماما شامل نے اہل بیت دی اندر آپ دیاں 4 بیٹیاں شامل نے اہل بیت دی اندر آپ دے 3 بیٹے شامل نے اہل بیت دی اندر آل بنو ہاشم والے شامل نے ابن عقیل اور ابن عباس اہل بیت اندر شامل نے امام تقی امام نقی اہل بیت اندر شامل نے جتنے اہل بیت اندر آندے نے تمام آل رسول اندر شامل نے اور ساڑی محبت ساڑی عقیدت سبحان اللہ میں کہا کرنا وہاں اور خطبہ جمعہ سن کر کے فیصلہ تسی کرنا ہے کہ ساڑے دلان دی اندر
اہل بیت دا پیار کتنے، اہل بیت دی محبت کتنی ہے، آج سارے رولے ختم ہو جان گے۔ کون اہل بیت والا ہے تے کون اہل بیت والا نہیں، کون اہل بیت نال پیار کردا تے کون نہیں کردا۔ توجہ فرمانا ذرا، میں کہا کرنا وا جن دے دل اندر اہل بیت دا پیار نہیں، اہل بیت دی الفت نہیں، اہل بیت دی محبت نہیں، جن دے دل اندر آل رسول دا پیار نہیں، آل رسول دی محبت نہیں، آل رسول دی عقیدت نہیں، ایمان نال دسیا جے او ایمان والا ہو سکدا نہیں ہو سکدا۔ میں کہا کرنا اہل بیت نال پیار کرنا، اہل بیت نال محبت کرنا ایمان دا حصہ ہے۔ او سبحان اللہ، توجہ فرمانا ذرا پروانیوں، خالق کائنات نے جو دنیا بنائی نا، دنیا تینوں اور مینوں بنایا، روح اندر جان پھوکی، خالق کائنات نے ہر فرد و بشر نو، ہر انسان نو، مرد نو، عورت نو مخاطب ہو کر کے فرمایا کہ تسی گناہ دے نزدیک جانا نہیں، بولو گناہ دے نزدیک جانا نہیں۔ تینوں اور مینوں بھی مخاطب ہو کر کے فرمایا گناہ دے نزدیک تسی جانا نہیں، گناہ نو مخاطب ہو کر کے فرمایا کہ تو اہل بیت دے نزدیک نہیں جانا۔ پوری دنیا نو، دنیا دیاں لوگاں نو اللہ نے مخاطب ہو کر کے فرمایا کہ تسی گناہ دے نزدیک نہیں جانا، گناہ نہ کریا جے، گناہ ہو جائے تو توبہ کریا جے، اور گناہ نو مخاطب ہو کر کے فرمایا کہ تسی اہل بیت دے نزدیک نہیں جانا۔ او سبحان اللہ، یہ اہل بیت دی عظمت، اہل بیت دی شان اور عقیدت تے طرح غور فرمانا۔ خالق کائنات نے نا آسمان تو کیمرہ فٹ فرمایا ہے، اس کیمرے نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے۔ تھوڑی جی توجہ کریا جے، آج چند میریاں گلاں نے پاویں کڑویاں لگن، کوڑیاں لگن، جے سمجھو گے تو انشاءاللہ ان دے اندر مٹھاس بڑی ہوئے گی۔ توجہ فرمانا، میں شک و شبہات دور کرنا چاہنا کہ اہل بیت نال پیار کون کرتا ہے، جھگڑا نہیں کرنا چاہتا اور کوئی فتنہ نہیں پھیلانا چاہتا، محبت کا پیغام دینا چاہنا وا۔ اور انشاءاللہ مرکز حنزلہ دی اندرو، الہباد دی اندرو، اس ممبر و محراب دی اندرو جدوں بھی آواز گونجے دی، قرآن دی گونجے دی یا آمینہ دے در یتیم دے فرمان دی گونجے گی، کہو انشاءاللہ۔ توجہ فرمانا، خالق کائنات نے قرآن نازل فرمایا، 22واں پارہ، سورت کا نام سورت احزاب ہے، جبریل امین وحی لے کر کے آئے، قرآن نازل ہو رہے ہیں، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاؤں۔ آواز دیئے مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے ہو اور دنیا جہان دے لوگاں نو دس دے ہو، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، لاکھ وار قربان جاواں۔ الہباد دی سرزمین اندر بسر والے ہو، مرکز حنزلہ اندر آن والے ہو، کتاب سنت دیو پروان
قربانیوں تے دیوانے ہو اگر اے پاک کتاب نو عظمت والی کتاب نو شان والی کتاب نو اس طرح پہاڑاں تے نادل کر دیتا جاندا پہاڑ روئی دی طرح ریدا ریدا ہو جاندے اللہ نے اے بابرکت کتاب عظمت والی کتاب شان والی کتاب رفت والی کتاب بلندی والی کتاب اتاری ہے میرے تے تسم دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے نادل فرمائی ہے جبریل امین وحی لے کر کے قرآن نادل ہو رہا قرآن اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے سونیا میں خالق کائنات میں خالق ارض و سما میں خالق کائنات تیرے اہل بیت والیاں تیرے گھر والیاں تیریاں بیویاں مومنہ دیاں ماواں گناہاں تو پاک کرنا چاہنا وا انہاں تو گندگی دور کرنا چاہنا وا اہل بیت والیوں میں تو دی عظمت تو قربان جاما میرا ایمان میرا عقیدہ ہے اہل بیت والے جنتی سن اہل بیت والے گناہاں تو پاک سن اہل بیت والے مومن سن اہل بیت والے عقیدہ توحید والے سن اللہ فرماندے نے سونیا میں خالق کائنات تیرے اہل بیت والے تیرے گھر والے گناہاں تو پاک کرنا چاہنا وا آؤ میں توڑے سامنے چار باتاں رکھنا چاہنا وا چار لوگاں دیاں غلط فہمیاں رکھنا چاہنا وا چار غلط فہمیاں دور کرنا چاہنا وا پہلی غلط فہمی رب دا واسطہ دے کر کے کہاں گا الہباد والے ہو میریاں گلاں تے غور کریا جے میریاں گلاں تے توجہ فرمایا جے میں گنہگار توڑے دلاں چو توڑے دماغ چو میں جناب چیزاں نکالنا چاہنا وا خرافات اہل بیت دے بارے غلط فہمیاں نکالنا چاہنا وا آؤ چار باتاں تے توجہ فرمانا سب نالو پہلی بات کچھ لوگ ایسے نے جڑے اللہ تے اللہ دے رسول دی بغاوت کرتے نے رب دی اور اللہ دے رسول دی نافرمانی کرتے نے وہ کون لوگ نے جڑے اہل بیت اندر آپ دیاں بیویاں نو شامل نہیں کر دے مومنہ دیاں مامن اہل بیت اندر شامل نہیں کر دے آپ دیاں بیویاں نو اہل بیت اندر نہیں مان دے حالانکہ وہ لوگ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بغاوت کر دینے مخالفت کر دینے نافرمانی کر دینے دوسرا او طبقہ دوسرا گروہ اونا لوگ آدھا جڑے اہل بیت اندر آپ دیاں بیٹیاں نو شامل نہیں کر دے آپ دیاں بیٹیاں نو اہل بیت اندر شامل نہیں کر دے حالانکہ وہ لوگ بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں نافرمانیاں کر دینے بغاوتہ کر دینے اللہ دے نال اس طرح سمجھو جنگ دا اعلان کر دینے وہ اللہ دے رسول دی مخالفت کر دینے تیسرا طبقہ تیسرا گروہ انہاں لوگاں دا جڑے اہل بیت اندر صرف اور صرف پانچ تن نو من دینے اہل بیت اندر کسی نو ہور تسلیم نہیں کر دے پھر انہاں نال عقیدت نہیں کر دینے انہاں نال پیار نہ کر دینے انہاں نو مشکل کشا تے حاجت روا من دینے انہاں نو بگڑیاں بنان والا من دینے حالانکہ شرک کر دینے اپنے نال دھوکھا کر رہے ہیں
حالانکہ اللہ تے اللہ دے رسول اور قرآن و حدیث دی مخالفت کر رہے ہیں۔ چوتھا گروہ انہاں لوگاں دا جڑے لوگ اہل بیت دی محبت اندر آ کر کے، خاص کر کے پنج تن دی محبت اندر آ کر کے اے اہل بیت دے کچھ لوگاں نو برا تے بھلا بھی کہندے نے اور پھر صحابہ نو گالیاں دیندے نے، صحابہ نو بھی برا تے بھلا کہندے نے۔ مثال دے طور تے میرے نبی دے یار صدیق رضی اللہ تعالی عنہ نو گالیاں دتیاں جاندیاں نے، میرے نبی دے یار عمر رضی اللہ تعالی عنہ نو گالیاں دتیاں جاندیاں نے، میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو برا تے مندہ بولیا جاندا ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو برا تے مندہ بولیا جاندا ہے۔ حضرت امیر معاویہ، حضرت سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ برا تے مندہ بولیا جاندا، دیگر صحابہ نو گالیاں دتیاں جاندیاں نے۔ رب دا واسطہ دے کر کے کہا اگر میرا پیغام اے ریکارڈ ہو رہی ہے کتھوں تک بھی جائے گا، رب دا واسطہ دے کر کے کہا گا رب دی بغاوت نہ کرو، آمنہ دے دھر یتیم دی نافرمانی اور آپ دی بغاوت نہ کرو، اہل بیت دی محبت اندر آ کر کے صحابہ نو برا تے بھلا نہ کرو، صحابہ دا مقام اپنے، اہل بیت دا مقام اپنے، صحابہ دا مرتبہ اپنے، اہل بیت دا مرتبہ اپنے۔ نبی دے صحابہ اونے جنہاں دے متعلق اللہ نے آسمان کو اعلان کر کے فرمایا میں رب انہاں تے راضی ہو گیا، اہل بیت والے اونے جنہاں دے متعلق رب نے فرمایا میں رب نے انہاں نو گناہاں تو پاک کر چھڈیا ہے۔ اہل بیت نال بھی محبت کرو اور خاص کر کے اہل بیت اور خاص کر کے پنج تن دی محبت اندر آ کر کے دوسریاں نو برا تے بھلا نہ کہو، اے اسلام نہیں، شریعت نہیں اجازت نہیں دیتی۔ اور دوسری بات اسی پنج تن نو بھی مننے ہاں تے سب تن نو بھی مننے ہاں، کہو سبحان اللہ۔ مانتے ہو نا؟ پنج تن نو بھی مننے ہاں تے سب تن نو بھی مننے ہاں۔ توجہ فرمانا ذرا، اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے۔ اے بات دل و دماغ اندر بٹھا کر کے لے جاؤ، منقش کر کے لے جاؤ۔ میں چند حدیثاں تواڈے سامنے رکھنا چاہنا کہ اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں اور مومنہ دیاں ماما شامل نے۔ قرآن نازل ہو رہی ہے، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا میں خالق کائنات تیرے اہل بیت والیاں تیرے گھر والیاں خاص کر کے تیریاں بیویاں اللہ نے اس مقام اندر اہل بیت آتیاں بیویاں نو کیا ہے فرمایا سونیا میں تیرے اہل بیت والیاں گناہاں تو پاک کرنا چاہنا وا اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے۔ تسی پوچھو کہ حضرت صاحب دلیل آؤ میں توڑے سامنے صحیح مسلم اور صحیح بخاری دی روایت رکھ دے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دی جدو شادی سیدہ زینب بنت جہش سابقہ رضی اللہ تعالی عنہ نل ہوئی مومنہ دی ماں سیدہ زینب سابقہ رضی اللہ تعالی عنہ سیدہ زینب بنت جہش
رضی اللہ تعالی عنہ دے نال میرے نبی دی شادی ہوئی تے میرے آقا دوسرے دن اپنی تمام بیویاں دے کل تشریف لے کر کے آئے مومنان دیاں ماما دے کل تشریف لے کر کے آئے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مومنان دیاں ماما نو مخاطب کر کے فرمایا السلام علیکم اہل البیت ورحمت اللہ. صحیح بخاری دی الفاظ السلام علیکم اہل البیت ورحمت اللہ. اے میرے اہل بیت والیو اے میرے گھر والیو اے میری او بیویو توڑے تے رب دیاں سلامتیاں ہون توڑے تے رب دیاں رحمتاں ہون. صحیح مسلم دے الفاظ امام مسلم نے الفاظ کچھ اس طرح نقل فرمائے نے. امام مسلم رحمت اللہ علیہ نے صحیح مسلم اندر لکھے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اس مقام پہ اے الفاظ بھی ارشاد فرمائے کیف انتم یا اہل البیت. اے میرے اہل بیت والے ہو توڑا حال چال کس طرح دا ہے قربان جاواں پتہ چلیا ان حدیثاں تو اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے اہل بیت اندر سب نالوں پہلا مومنہ دیاں ماما شامل نے. تسی پچھو گے کس طرح آؤ میں توڑے سامنے صحیح بخاری دے بہت روایت رکھا تسی جان دے ہو مومنہ دی ماں صدیقہ کائنات اما جی عائشہ صدیقہ رضی اللہ خدا ہاتھے تہمت لگان والے ہیں ظالمہ نے جدو تہمت لگائی تے میرے نبی بڑے غم زدہ ہوئے میرے نبی بڑے پریشان ہوئے. جان دے ہو اما جی عائشہ دیاں کھاندر انسو آگ ہے جان دے ہو میرے نبی دا یار صدیق بھی بڑا پریشان ہے میرے نبی دا یار عمر بھی بڑا پریشان ہے. جدو ظالمہ نے اماں جی تے تہمت لگائی اماں جی عائشہ صدیقہ اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دا آپس اندر بڑا پیار سی بڑی محبت سی. میرے نبی کدے کدے اماں جی عائشہ نو پیار نال عیش کیا کر دے سن. آقا فرمایا کر دے سن نی میری پیاری عیش اے میری پیاری عیش. اماں جی فرما دیاں نے جدو آمینہ دے در یتیم میرے تے خوش ہویا کر دے میں کہا کر دی آج میرا دل کرتا ہے میں اپنے باپ ابو بکر صدیق دے گھر اندر تشریف لے جاواں. آپ مسکرا کر کے تے خوشی نال فرمایا کرتے سن نی میری پیاری عیش تینوں اجازت نے اما جی سمجھایا کردیاں سن. آقا میرے تے بڑے خوش نے جدو میرے نبی ناراض ہویا کردے سن اما جی فرماندیاں نے میں اس وقت بھی سمجھایا کردی سا تے میرے نبی نے اماں دی عائشہ صدیقہ نو مخاطب کر کے فرمایا نی میری پیاری ہے اے محبت کیسی ہے سبحان اللہ. اور خامد تے بیوی دے اس طرح دا پیار ہونا چاہیے آپس اندر محبت ہونی چاہیے. آقا فرماندے نے نی میری پیاری عائشہ تو جدو خوش ہونی ہے مینوں تو بھی پتہ چل جاندا ہے نی میری پیاری عائشہ جدو تو ناراض ہونی ہے مینوں تو بھی پتہ چل جاندا ہے. اما جی فرماندیاں نے سونیا تانوں کس طرح پتہ چل جاندا ہے. آقا فرماندے نے نہیں میری پیاری عائشہ جدو تو خوش ہونی ہے ہر گل نال کہنی ہے مینوں محمد دے رب دی قسم ہے مینوں محمد دے رب دی قسم ہے میں سمجھ جانا میری پیاری عائشہ میرے تے بڑی راضی ہے. جدو تو ناراض ہونی ہے تو ہر گل نال کہنی ہے مینوں ابراہیم دے رب دی قسم ہے مینوں ابراہیم دے رب دی قسم ہے میں سمجھ جانا میری پیاری عائشہ میں محمد تے ناراض ہے. اتنا پیار اتنی محبت اور اتنی عقیدت سبحان اللہ کہو سبحان اللہ.
خامد بیوی دا پیار اس طرح دا ہونا چاہیے. بیٹیاں نو کول بٹھا کر کس طرح دے واقعات دسیا کرو. کدے رسوائی نہیں ہوئے گی, کدے بیٹی اجڑ کر کے باپ دے دروازے تے نہیں آئے گی. توجہ فرمانا ذرا. اماں جی عائشہ صدیقہ سب کہو, جڑا بیٹا ہے وہ بولے, دوسرا نہ بولے. رضی اللہ تعالی عنہا تے تہمت لگان والیاں نے تہمت لگا دی تھی. میرے نبی بڑے پریشان, بڑے غمزدہ. اس طرح میرے نبی صحابہ نو خطبہ دے رہے نے. خطبہ دیندیاں آمین دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اے میرے صحابہ دی جماعت, توڑے چپانے جڑا میرا ساتھ دے وے اس ظالم دے مقابلے تے کھڑا ہو جائے جن نے میرے اہل بیت تے تہمت لگائی ہے, جن نے میرے اہل بیت نو برا تے پلا کے آئے. پتہ چلیا اس حدیث تو بھی اہل بیت اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں شامل. آپ دیاں تسی پوچھو کہ یہ سمجھ نہیں آئی تو کہنا ہے یہ ساری شاہ یہ سمجھ نہیں آئی. قرآن سن, قرآن نے بھی دسیا ہے. سورۃ ہود ہے, اہل بیت اندر سب نالو پہلا بیویاں شامل نے. دلیل پوچھو گے لو سورۃ ہود نکل آئی. سبحان اللہ. 12واں پارا قرآن نے نقشہ بڑے احسن انداز نال کھچی ہے. اے نبی نے خلیل اللہ, کیڑے نبی نے خلیل اللہ نبی ابراہیم علیہ السلام رب نے نا مثال بیان فرمائیے. اور جڑے کہندے نے اہل بیت اندر آپ دیاں بیویاں شامل نہیں, مومناں دیاں ماواں شامل نہیں, انہاں گندے دماغاں والیاں نو, گندی سوچ والیاں نو میں پیغام دینا چاہنا. رب دا قرآن کہہ رہی ہے اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں اور مومناں دیاں ماواں شامل نے. اس طرح جناب خلیل اللہ دے قول اللہ دی طرف فرشتے آ گئے انسانی شکل دے اندر, تے جناب خلیل اللہ نو آ کر کے نا بیٹے دی خوشخبری دین لگے. ماں جی سارا علیہ السلام کول بیٹھیاں نے, تے ماں جی سارا نو کہن لگے اسی تو نو بیٹے دی خوشخبری دین آیا. تے ماں جی سارا تڑپ اٹھ دیاں نے تے بول اٹھ دیاں نے. قرآن نے نقشہ کھینچے آئے, قرآن تے توجہ فرمانا. قالوا اتعجبین من امر اللہ. پھر کہو سبحان اللہ. اب بیٹے کی خوشخبری فرشتے دے رہے ہیں کہ اماں جی سارا کہن لگیاں تعجب دے نال اللہ ہون بیٹا دے گا, بڑھاپے اندر بیٹا دے گا, تعجب کر رہی نے. قرآن نے لفظ کی استعمال کیتا ہے قالوا اتعجبین من امر اللہ, من امر اللہ ورحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت, اہل البیت انہ حمید مجید. اماں جی سارا کہن لگیاں تعجب دے نال ہون تا وقت گزر گیا ہے, بڑھاپا آ گیا ہے, ہون رب بیٹا دے گا. فرشتے کہن لگے نہیں اماں جی سارا اندیاں برکتاں تے رحمتاں توڑے تے بہت زیادہ نے, اور رب ہون دین تے بھی قادر ہے. فرشتے نال کہندے نے لفظ بڑا کمال دا استعمال کیتا. فرشتے پتہ ہی نال بول کر کے کی کہندے نے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت.
اے نبی ابراہیم خلیل اللہ دے اہل بیت والے ہو، اے جد الانبیاء دے اہل بیت والے ہو، پتہ چلیا اہل بیت دے اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے۔ رب دا واسطہ تے کر کے کہاں گا آپ دیاں بیویاں نو اہل بیت اندر من لو اور آپ دیاں بیویاں نال پیار کرو، کیونکہ او مومنہ دیاں ماواں نے۔ تائیں تا میں نگر نگر گلی گلی پیغام محبت دا دے رہا ہاں، لوگاں نو بیدار کر رہا ہاں اہل بیت دی محبت اندر۔ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، عقیدہ ہر مسلمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ ساڈے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، ساڈے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمران نوکری، کہو الحمدللہ، کراں میں ساری عمران نوکری اس آشیانے دی، کراں میں ساری عمران نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ ایمان نال دسیا جے اہل بیت اندر سب نالوں پہلا کون شامل نے؟ گل سمجھ نہیں آئی؟ آپ دیاں بیویاں مومنہ دیاں ماما۔ قرآن میں نا 22واں پارہ سورۃ احزاب خاص کر کے اللہ نے اس مقام اندر اہل بیت آپ دیاں بیویاں نو ہی کیا ہے۔ میں پچھلے جمعے اندر بھی حدیث بیان کیتی سی، ہونے سے اشارہ کر دیا، اور اس حدیث اندر نا امام مسلم رحمت اللہ علیہ نے اضافہ فرمایا ہے، توجہ فرمانا، میرے نبی صلی اللہ علیہ وسلم ماں جی ام سلمہ رضی اللہ خدا عنہا دے گھر اندر تشریف فرمانے، حسن نو بلایا، حسین نو بلایا، فاطمہ نو بلایا، علی رضی اللہ خدا عنہ ماں نو بلایا، انہوں نے بلایا نا اپنی چادر دے نیچے کر لیا، چادر دے نیچے لے لیا۔ میرے نبی نے اس آیت نو بیان فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ انہوں بھی میرے اہل بیت اندر شامل فرما دے۔ تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں، خوشی دا اظہار کیتا، نال فرمان لگیاں
سونے کہ یہ دعا میرے واسطے بھی ہے، میں بھی اہل بیت اندر شامل ہاں۔ آپ نے فرمایا نہیں میری پیاری ام سلمہ، اے مومنہ دی ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا، انہاں تے میں محمد اہل بیت کہہ رہا وا، تینوں آسمان والے رب نے ڈائریکٹ اہل بیت کیا ہے، تیری شان دے کیا کہنے، تینوں آسمان والے رب نے اہل بیت کیا ہے، رب دا واسطہ دے کر کے کہا گا بنڈیاں نہ پایا کرو، رب دا واسطہ دے کر کے کہا گا اہل بیت اندر اختلاف نہ پایا کرو، اہل بیت نال اس طرح محبت کرو جس طرح میرے نبی نے حکم دیتا ہے۔ آپ نے اس طرح صحابہ نو خطبہ ارشاد فرمایا، صحیح مسلم اندر لکھیا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو خطبہ ارشاد فرمایا، غالباً حجۃ الوداع دے موقع تے خطبہ ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو دے درمیان دو چیزاں چھوڑ کر کے جا رہے ہوا، انہاں دو چیزاں نو مضبوطی نال تھام لے آجے۔ پہلی بات آپ نے فرمایا قرآن نو سینے نال لا لے آجے، اوہ سبحان اللہ، قرآن نال پیار کرے آجے، قرآن نال محبت کرے آجے، قرآن نال وفا کرے آجے، قرآن نال پیار پالے آجے، قرآن نو سینے نال لالے آجے۔ دوسری بات میرے نبی نے جڑی دوسری بات ارشاد فرمائی، میرے نبی نے 3 مرتبہ جملے ارشاد فرمائے، آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، میرے اہل بیت نال پیار کرے آجے، میرے اہل بیت نو دکھ نہ دے آجے، میرے اہل بیت نو تکلیف نہ دے آجے۔ اگر میں اے جملے بولاں تے شک کوئی نہیں دا، میرے نبی کہہ رہے ہونگے انہاں جملیاں دا معنی اس طرح کر لئیے، میرے اہل بیت نال بے وفائی نہ کرے آجے، میرے اہل بیت نال بے وفائی نہ کرے آجے، میرے اہل بیت اندر بنڈیاں نہ پایا جے، میرے اہل بیت اندر اختلاف نہ پایا جے، میرے اہل بیت نال پیار کرے آجے۔ اور اہل بیت والیو میں تو دی عظمت تو قربان جاواں، تو میں نو پوچھنا ہے اہل بیت نال کنا پیار کرنا ہے، کنی محبت کرنا ہے۔ آج میں اے بھی رولا مکا جاواں، اور انشاءاللہ جڑے میں اے جملے بولن لگا وا، الہ آباد والیو کوئی نوجوان خاص کر کے اہل حدیث دی انگل نہیں اٹھا سکے گا، ساڈی عقیدت اہل بیت دے نال، ساڈا پیار اہل بیت دے نال۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت، جس انسان نے نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھی ان دی نماز نہیں۔ ساڈی نماز دا آغاز اہل بیت دی محبت، ساڈی نماز دا احترام اہل بیت دی محبت، آل رسول دی محبت، سبحان اللہ۔ ادھر میرے من تکنا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھی ان دی نماز نہیں۔ نماز ساڈا عقیدہ ہے، اسی نماز پڑھن لگے ہاں، اس طرح سمجھو مرکز ہنگلا اندر آ گیا اور نماز پڑھن لگے ہاں، اللہ اکبر، اسی نماز شروع کر دیتی ہے، سورۃ فاتحہ شروع کرنے ہاں، پڑھنے ہاں، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اسی نماز اندر پڑھنے ہاں نا، پڑھتے ہو نا، پڑھتے ہو، اللہ سانو سیدھا راستہ بخا، راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے، سبحان اللہ۔ او کون لوگ نے؟ 4 قسم دے لوگ نے۔ اللہ فرماندے نے من النبیین، پھر کہو سبحان اللہ، عقیدت دا پیار اہل بیت دے نال۔ اے نماز نہیں جس نماز اندر اہل بیت دا ذکر نہیں، اور نماز نہیں جس نماز اندر آل رسول دا ذکر ہی نہیں۔ توجہ فرمانا، اسی نماز پڑھ رہے ہیں، اہدنا الصراط المستقیم
اللہ سانو سیدھا راستہ دکھا، راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ او کون لوگ نے؟ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ چار قسم دے لوگ نے۔ اسی کہنے اللہ سانو راستہ دکھا، راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ او کون نے؟ نبی رسول صدیقین شہداء اور صالحین۔ میں توڑے کلوں سوال کرنا وا، اہل بیت دی اندر شہداء، اہل بیت دی اندر صدیقین، اہل بیت دی اندر صالحین۔ اسی نماز دا آغاز کیتا تے اہل بیت دی محبت اندر آ کر کے کیتا ہے۔ او الہ آباد والیو نہیں سمجھیو، ساڈی عقیدت اہل بیت دے نال، ساڈا پیار اہل بیت دے نال۔ نماز دے آخری تشہد اندر جدو جا کر کے اسی بیٹھنے ہاں، اسی آل رسول دا بھی ذکر کرنے ہاں، اہل بیت دا بھی ذکر کرنے ہاں۔ تسی پوچھو کہ کس طرح؟ اور نماز دے آخر تے پڑھ دیو نا، سارے ذرا پڑھو مل کے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ان دے اندر اہل بیت دا بھی ذکر آ گیا ہے، آل رسول دا بھی ذکر آ گیا ہے، اور اہل بیت اندر امام تقی، امام نقی، اور سبحان اللہ امام باس رحمت، امام ابن عباس اور امام جعفر اور دیگر آل اہل بیت اندر شامل نے۔ ساڈی عقیدت، ساڈا پیار اہل بیت دے نال۔ اور نماز نماز نہیں جس نماز اندر اہل بیت دا ذکر نہیں، آل رسول دا ذکر ہی نہیں، سبحان اللہ۔ توجہ فرمانا، اچھی بس نہیں، اللہ مکے مدینے لے جائے، اچھی بولو آمین۔ اللہ بار بار لے جائے، اللہ ایسے سال لے جائے، اللہ ایسے مہینے لے جائے، وہ دے خدانیاں چھ کمی کوئی نہیں۔ اہل بیت کے متعلق سوال کرنے، عقیدت پوچھنے، پیار پوچھنے۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا ماں، ممبر تے کھڑا ہو کر کے باپ وضو کھڑا ماں، لوگوں گواہ دو، قیامت نو گواہیاں پہ جان۔ میں اہل بیت کے پیران لگن والی مٹی دی بھی قدر کرنا، کہو سبحان اللہ۔ اہل بیت کے پیران لگن والی مٹی دی بھی قدر کرنے، اپنی اکھاں دا سرما سمجھنے ہاں۔ تسی پوچھو کہ حضرت جی بڑی وڈی گل کر دیتی جی، ہاں اٹھا صحیح بخاری، امام بخاری حدیث لے کے آئے میں، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ میرے نبی نے فرمایا اماں جی عائشہ دے حجرے تو لگ کے میرے ممبر تک کڑی جگہ جنت دے ٹکڑیاں چو ایک نہ بولے تو انہوں کوئی پھڑ کے کھڑ لے گا، جنت دے ٹکڑیاں چو ایک اونی مان نال دسیا جے، اس جنت دے ٹکڑے اندر اہل بیت والے ٹر دے رہ کے نہیں، چل دے رہ کے نہیں، چل دے رہنے نا، تے میں تا اہل بیت دے پیران لگن والی مٹی اپنی اکھیاں دا سرما سمجھنا وا۔ اے ساڈی عقیدت، اے ساڈا پیار اہل بیت دے نال۔ اسی خدا دی قسم اٹھا کر کے کہنا وا، پانچ تن نو بھی مننے ہاں تے سب تن نو بھی مننے ہاں۔ اسی کدوں انکار کیتا پانچ تن دا؟ کون آتا تینوں پانچ تن دا انکار کرنے ہیں؟ اسی آنے اوویں من جویں مصطفیٰ نے اپنی زبان چ دسیا، کہو سبحان اللہ۔ میں آنا رٹا نہ لا، اپنی سوچ نہ کہہ،
اسی آنے اب 5 تن بھی ساڈے نے سب تن بھی ساڈے نے کہو سبحان اللہ یار کہو سبحان اللہ اے محبت کا پیغام سنو ذرا 5 تن بھی ہمارے ہیں پھر کہو سبحان اللہ ایک صاحب دل تربیت موتی پروئے فرماندے نے 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان یہ نجم ہدایت ہے ابو ذر ہو یا ابو سفیان یہ نجم ہدایت ہے ابو ذر ہو یا ابو سفیان کیوں ہم کو نہ پیارے ہوں آقا نے سوارا ہے انہیں کیوں ہم کو نہ پیارے ہوں آقا نے سوارا ہے انہیں سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں اسی پن تل نو بھی مننے آ سب تل نو بھی مننے آ اللہ دل جلال والاکرام دی قسم اٹھا کر کے کہنا وا الہ آباد والیو اسی اوے مننے آ جویں قرآن نے دسیا ہے آمینہ دے درے یتیم نے دسیا ہے آؤ آخری جملے سنو تے گل مقامہ ساتھیاں دی فرمائش پوری کرا تے گل مقامہ خطبہ جمعے دا وقت بڑا مختصر ہویا کردا ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھی ماں حسین دی آقا دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسن گودے نبی چپلیا حسن گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلے آ حسن گودے نبی چپلیا حسین گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلے آ اے سونا اے سونا اے سونا اہل بیت جیے اے سونا اہل بیت جیے اجھے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھی اجھے بھی پوچھنے حسین کی حسن گودے نبی چپلیا حسین راہ نبی چلے آ سونا اہل بیت جیے اجھے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھی اجھے بھی پوچھنے حسین کی اور صبر بھی جس دے ہے ناد کردہ اور صبر بھی جس دے ہے ناد کردہ نہیں کوئی صبر حسین ورگا اور صبر بھی جس دے ہے ناد کردہ نہیں کوئی
پر حسین ورگا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.